پت، کی کردا آں؟ امی، دوست نال میسج تے گل کر رہیا جی۔ پت، دوست نال گل تاں کردا آں، کوئی کھترانے دا وی سوچ لا۔ کی امی جی سوچنا جی؟ پت، کھترانا جیہڑا ہے نا، اوہ مینوں پچھ کے دس پئی کنا کھترانا بندا آ۔ امی، کھترانا کی، 250 توں 300 اینا کو بندا ہے جی، فی بندے دا دے داں گے جی۔ پت، گل سن، جیلے تسیں اوداں دے کماں تے جاندے آ نا کہ شور شرابے تے، کہ اک دوئے دے نالوں زیادہ تے زیادہ چھٹے دیندے آ، کہ جس وقت تہانوں کھترانے دا ہوندا آ، اوس ویلے تسیں سوچن لگ پیندے آ۔ پہلاں مینوں سوچ کے، پچھ کے دس پئی کنا کھترانا بندا آ۔ نیٹ توں کڈھ کے دساں؟ ہاں، نیٹ تے کڈھ کے دس۔ امی جی، گندم دے حساب نال 250 توں 300 روپیہ فی بندہ جی۔ اچھا جی۔ جواں دے حساب نال 450 توں 500 روپیہ فی بندہ جی۔ ہاں جی۔ کھجور دے حساب نال 1600 توں 2000 فی بندہ تے کشمش دے حساب دے نال 2500 توں 3000 فی بندہ۔ ایہہ کیوں امی الگ الگ لکھیا ہویا جی؟ ایہہ پت ایس کر کے لکھیا آ۔ ہاں جی۔ جیہڑا کوئی نا پورا کھترانا دینے جوگا آ، ہاں جی۔ اوہ گندم دے دیوے، دانے دے دیوے۔ اچھا جی، جیہڑا نارمل بندہ وی یعنی کہ پورا سارا گزارا جیہدا۔ نارمل وا۔ ہاں جی۔ تے جیہڑا اوہ توں امیر وا، ہاں جی۔ تے اوہ کھجوراں دے حساب نال۔ کھجوراں دے حساب نال۔ جی، جی۔ جیہڑا اوہ توں امیر وا، ہاں جی۔ اوہ جیہڑی آ سوگی نہیں ہوندی آ، کشمش، ہاں جی۔ کشمش آ، ہاں جی۔ اوہ دے دیوے۔ صحیح، صحیح۔ باقی اینا ہی نہ سوچیو کہ اینا ہی دینا آ۔ جی امی جی۔ کہ اک دوئے نالوں ودھ کے ودھ، جداں راگ تماشا دیکھدے آ نا، اوہدے پر چھٹے دئی جاندے آ، چھٹے دئی جاندے آ۔ ہاں، جدوں ویاہواں تے جاندے آ تے کڑیاں نچدیاں ہوندیاں اوتھے ودھ ودھ کے۔ باجا وجدا اوہدے پر وی، ڈھول وجدا اوہدے پر وی۔ جی۔ تے کھترانے دے آہ مہینہ جیہڑا ہے نا، جی امی جی۔ ایہہ بہت پاک مہینہ آ۔ جی امی جی۔ تے پت، ایہدے وچ اک دوئے نالوں ودھ تے ودھ کھترانے دوو۔ جی امی۔ کھترانا ہی نہیں، اوداں وی اپنے ہتھوں جنا دؤ گے، اونا ہی تہانوں اللہ تعالیٰ زیادہ دؤ۔ جی امی جی، مینوں ہن سمجھ آئی۔ میں سمجھدا سیگا کہ 250 روپے توں 300 روپیہ فی بندہ ہی دینا آ، میں ایہہ سمجھدا سی۔ نہیں، نہیں۔ ہن مینوں سمجھ آ گئی، جنی کو میری پسلی ہیگی، جنی کو میری اوقات ہیگی، اوس حساب نال میں انشاءاللہ میں کوشش کروں گا امی، 1000-1000 روپیہ نا تے دے دئیے فی بندے دا۔ تے امی، باقی تہاڈے دھیاں پت وی ویڈیو دیکھدے آ۔ ہاں جی۔ تے اگر کسے دی کوئی 50,000، لکھ دی ہمت تاں اوہ اینا وی دے ہی سکدا امی جی۔ نہیں پت، اوہ جیہڑا کوئی لکھ دینے والا ہے نا، ہاں جی۔ اوہ لکھ تے وی ودھ دوے، اوہنوں اللہ تعالیٰ نے زیادہ دینا آ۔ کھلے ہتھ نال، کھلے دل نال، ایس مہینے جو وی اوہناں کولوں نا، جنا وی ہوندا کھلا ہتھ، اونا ہی اللہ تعالیٰ اوہناں پر رحم کرو۔ صحیح، یعنی کہ تہاڈا ایہہ مطلب ہے کہ جنی کو تہاڈی پسلی آ، جنے کو تہاڈے کول پیسے ہیگے، جنی مال دولت آ، اوس حساب نال فطرانہ دے دیو۔ ایس ٹائم جیہڑے امیر آ، دل اپنا کھول لین ذری کو، کہ اوہ ہر اک، اک دوئے جے لکھ دینے والے، اوہ لکھ نالوں وی زیادہ ودھ دین۔ جی امی جی، ٹھیک ہو گیا۔ اللہ تعالیٰ اوہناں پر کرم کروگا۔ لو جی دوستو، ماں جی دی ایہہ گل نوں دوسریاں تک ضرور پہنچایو۔ مینوں پتہ نہیں سی، مینوں وی پتہ لگ گیا تے میں کہیا تہاڈے تک وی پہنچا دیواں۔ تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔